الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على جد الحسن والحسين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال النبي صلى الله عليه وآله وسلم أوليائي من أمتي كأنبياء بني إسرائيل قال الله تبارك وتعالى في الشأن حبيبه وحبيبنا ونبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا تمام حضرات محبت نال ذوق شوق نال ادب احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال جے کو اللہ سونے زبان دتی ہے بولن دی طاقت دتی ہے بول وی سکدے جڑا نہیں بول سکدا اون دی مجبوری ہے اون کو کچھ نہ کو جڑا بول سکدا ہے حضور نال پیار وی ہے محبت وی ہے عشق وی ہے او زبان خاموش نہ رہے او زبان خاموش نہ رہے قرض سمجھ کے نہ بلکہ قرض سمجھ کے با آواز بلند حضور دی ذات تے درود و سلام دے گجرے پیش کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام کام کو وہ کام نبی
ٹکڑے سر جائے تو جائے مگر سلام نہ بگڑے. زندہ باد. گناہوں سے ہم نے کنارہ نہ کیا میرے اللہ میرے مولا. گناہوں سے ہم نے کنارہ نہ کیا مگر تو نے دل عذر کا ہمارا نہ کیا. جہنم میں جانے کی بہت کوشش کی ہم نے یا رب مگر تیری رحمت نے یہ گوارا نہ کیا. مگر تیری رحمت نے یہ گوارا نہ کیا. جنہ کو حضور داس رہے ذرا محبت اور سبحان اللہ تعالی کا جاؤ صدیق عمر عثمان علی او سادے حامی چارے یار تھی سن. او سی کہر دی کرمی وچ محشر دے تے اڈو جلبا کر سرکار تھی سن. او جندیاں ناتا تا پڑھ دے ہیں ان کے لب ہل سن بڑے پار تھی سنا. پہنچ جانا تا بش پڑھ دے ہیں ان کے لب ہل سن بڑے پار تھی سنا. توجہ بات اللہ اللہ مسلمانو عاشق رسول نبی دا غلام دیوانا ٹر پے او چرمی دا تے مدینے پاک دو دل وچ ارادہ کیتی ویندے سچے دا ویندے ان کے حضور دے دربار خیرات منسا کلا میں ہونے بیا کہ ہونے اکھ جڑا پہنچے یار دی نگری وچ اکھ جا کے نگاہ جو پئیے سی رکھے سی اکھ وچ نیرا دے رو کے جڑی گال کیتے سواں چا پن دے ہن کوئی شیس نوا بتا منگتا کوئی نال نگاہ بتے پن دے ہن. او بھائی دوسروں کیا بھر بھر منگتا تے کوئی جڑ جسا پن دے ہن تردا شوکت کیا پوچھ دے ہن وقت دے شاب دے پن دے ہن. بلغ العلا بکماله کشف الدجا بجماله حسرت جمیع خصاله پڑھو سارے صلو علیہ وآلہ. حمد و صلات دے بعد میرے نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت و علماء اہل سنت اللہ رب العزت احسان عظیم اس کریم رب نے اس مہربان رب نے اس سونے رب نے سکو اج دی اے سونی محفل نصیب فرمائی.
دعائے ول اللہ پاک اس پاک محفل دا صدقہ اللہ پاک سارے حاضریاں اپنی بارگاہ وچ قبول فرماوے. حضرات محترم تمہارے سامنے اللہ رب العزت دی لا ریب کتاب قرآن